فضاء تيكو ايجاد جدائي میں بابا کو ملن میں دی ہاں بابا اٹھ کھڑتا ہاں قزن میں کو یاد اچھا اے بھی تیكو یاد میرا بابا جنا اٹھ کھڑتا ہاں بلا میرے ہاتھ چمدا ہاں دل ہاں قزن میں کو یاد اچھا اے بھی تیكو یاد جے تک میں نہ باوا ہاں میرا بابا نہ باوا اپنے فضا تے کو کیڑی غربت سناواں میں کھڑی رہی ہاں اجركم على الله اجركم على الله حسين جي اما نانا دي قبر تي ونجو دعا مانگا اللہ نے کوئی شفا دے شہزادے دعا مانگی کر شلا بچنا وچ کہیں ماں نہ ملے حسن حسین نانا دے روز نال آتے بیٹھن چھوٹے چھوٹے امام چلنے نے میں والے پاس دیکھے امام اللہ تے یاد نانا اما بیمار قبر رسول حل گئی ولن ما مر گئی اجر کو مد اللہ دور دے آن دے محرم بٹھانے دی ابو حسن ہے پیچھے حسین ہے ابو امیر ہے پیچھے بری اٹھا این جتا بابا بیٹھا لے بابا اما مر گئی جدا لفظ میں نا وساقت ادا وجہ یا جڑا بہادر جنگ خیبر دے وچ دروازہ اُدین دہا اج علی زہرا دا سن کے جھڑ دے پہلا میں کر دے علی اج زہرا کیں دے آسرے تے چھوڑے اجرکم علی اللہ اجرکم علی اللہ وصیت دے مطابق مولا نے غسل شروع کیتے میں تے کوئی انتظار نہیں کرے دو منٹ دا میں سن وصیت دے مطابق غسل شروع کیتے جیو جی غربت علی ڈٹھی ہے روندا ہویا غسل چھوڑ دتے روڑا لے سہند وچ اتنا گنے کل دا بچیاں دی گئے صحابہ دروازے تے آن کھائے کہے تو دا روکے دا کپڑا لیتی ران دیئے میں تا ہون مٹھے آج دیکھر دے کابر نے اجرکم علی اللہ اجرکم علی اللہ روانا لے غسل لیتا میں پہلے عرض کی دے دو میٹ دنے غسل لیتا غسل دے من دے بعد اساڑی رسم کیا ہے اساڑی رسم ہے جڑا غسل تھی ونجے کفن مل ونجے گھر دا سر بھرا میاں دے سرہانے آ کھڑ دے ہر کہیں دعا دے آؤ